اگر تسی وی اک ڈاگ لور ہو اور ساڈے چینل تے آئے ہو نویں نویں، تے دوستو، سب توں پہلے چینل نوں کر لو سبسکرائب تے نال ہی دباؤ گھنٹی دے آئیکن نوں، تاکہ ہر طرح دی ڈاگز دی ویڈیو تہاڈے تک آسانی نال پہنچ سکے۔ السلام علیکم دوستو، تے کی حال اے سب دوستاں ویراں دا؟ چیک کرو ماشاءاللہ جی، بیلجین مالینوائس میل، اگریسو میل آ جی۔ تے چیک کرو ماشاءاللہ، ہائٹ شائٹ وی پیور اک نمبر چیز، ٹھیک آ، امپورٹڈ بلڈ لائن دے وچوں جناب۔ تے جوڑا نر مادی دا ایہہ جناب جوڑا، تے تہانوں اگے ایہدی فیمیل وی چیک کراؤنے آں۔ تے ماشاءاللہ ایسے جوڑے دے بچے وی تہانوں شو کراؤنے آں جی۔ اج دو نر تے دو مادیاں، دو میل تے دو فیمیل سیل کرنے نیں۔ تے ایہہ فیمیل آ گئی ماشاءاللہ جی، خوبصورت فیمیل، تقریباً ہن سال دی ہوئی اے۔ سو ایہہ پہلی ہیٹ تے کراس ہوئی اے فیمیل۔ تے میل ماشاءاللہ 13-14 مہینیاں دا ہو گیا، میل ایہنوں وڈا وا، ہور ماں پیو چوں آ، فیمیل ہور ماں پیو چوں آ، یعنی کہ سیم بھین بھرا وی نہیں ہیگے۔ تے بڑے خوبصورت بچے تہانوں چیک کراؤن لگے آں جی، ون بائی ون تہانوں ڈیٹیل نال دسدے آں۔ ایہہ ماشاءاللہ جی پنج بچے نیں، ایہناں چوں رائٹ سائیڈ توں جیہڑی دوسرے نمبر تے فیمیل آ زیادہ ڈارک، اوہ فیمیل جیہڑی آلریڈی سیل آؤٹ ہو گئی آ، اوہدی کہہ لو کہ بکنگ ہو گئی اے۔ ایہہ وی ماشاءاللہ چیک کرو فیمیل، ٹھیک اے، کوالٹی ہر چیز تہاڈے سامنے انشاءاللہ تعالیٰ گارنٹی نال اے۔ جے کوئی دوست ویر موقع تے ویکھنا چاہوے تے ٹھیک اے جی، ضلع بھمبر، آزاد کشمیر، تحصیل برنالہ شہر دے وچ، تے گجرات توں 33 کلومیٹر فاصلے تے جناب بچے پئے نیں۔ جے کوئی دوست ویر کہوے جی میں ارسلان بھائی موقع تے ویکھنا جا کے، تے ست بسم اللہ، آؤ تسی، ویلکم کردے آں تہانوں۔ تے بچے کاسٹلی نیں، مہنگے نیں، بریڈ مہنگی، ماشاءاللہ کوالٹی والے بچے نیں۔ اس کر کے جیہڑے صرف لوک ایہنوں سمجھدے آ، سیریس بائر نیں، اوہ ساڈے نال کانٹیکٹ کرن، ساڈے نال کانٹیکٹ کرن تے انشاءاللہ تعالیٰ بچے اویلیبل ہو جان گے۔ ڈیمانڈ بچے دی 150، 1,50,000 روپے اک بچے دی ڈیمانڈ آ، ٹھیک آ۔ میں تاں دس رہیا تاکہ جیہڑے دوست ویر دی سمجھ چ آوے، میرے نال صرف اوہی بندہ کانٹیکٹ کرے، تاکہ تہاڈا تے ساڈا قیمتی وقت ضائع نہ ہووے۔ اور جنہاں دے کول بریڈ پئی اے ایس ٹائم اپنے منیب بھائی دے گھر، تاکہ اوہناں دا وی ٹائم ضائع نہ ہووے۔ سیریس بائر ہون، جان، جا کے سلیکٹ کرن، اپنا پپی بک کروان تے بک ہی کروان۔ تقریباً اک ہفتے تک انشاءاللہ تعالیٰ مہینے دے ہو جانے آ۔ 20 دسمبر the date of birth آ تے 30 تاریخ تک تقریباً اسی اگلے مہینے تک بچے جیہڑے چکوا دینے آ، کیونکہ بچے ایس ٹائم we self feed تے نیں، ٹھیک اے، مدر فیڈ وی کر رہے، سیلف فیڈ وی کر رہے، تہاڈے سامنے ماشاءاللہ صحت مند بچے نیں۔ اور ایہہ 11 جنوری 2022 the fresh video آ، تقریباً 21 دن دے ہو گئے نیں بچے۔ کوالٹی ہر چیز ماشاءاللہ تہاڈے سامنے آ، خوبصورت نیں، ہیلتھی نیں بچے، ٹھیک اے۔ تے ماشاءاللہ ماں پیو وی تسی ویڈیو چ ویکھ لئے، تہانوں پتہ کہ ارسلان بھائی کول جیہڑی چیز ہوندی تسلی والی ہوندی اے۔ تے امید کراں گا کہ دوستاں نوں اج دی ویڈیو اچھی لگی ہوئے گی۔ بیلجین مالینوائس ماشاءاللہ تہاڈے اپنے یوٹیوب چینل تے پنجابی شوق دی سکرین تے تسی دیکھ رہے ہو۔ تے انشاءاللہ تعالیٰ تسی پنجابی شوق تے ویکھو گے بیلجین مالینوائس، ایہہ بریڈ تہانوں پاکستان دے وچ پنجابی شوق توں آسانی نال مل جائے گی۔ کاسٹلی آ، تہانوں اک دفعہ فیر دساں، 1,50,000 روپے اک بچے دی ڈیمانڈ آ، 1.5 لکھ روپیہ پاکستانی روپیز دا اک بچہ ملنا جے۔ نر لے لو، مادی لے لو، تہاڈی چوائس آ۔ جے کوئی دوست ویر جوڑا لین دی خواہش رکھدا آ تے انشاءاللہ تعالیٰ اوہناں کول پیار محبت کر کے اوہنوں جوڑا دے دیاں گے، ٹھیک اے۔ پرائس دے وچ تھوڑی بہتی کمی ہو جائے گی، آن جان دا خرچہ خُرچہ چھڈ دیاں گے۔ اوہ وی بھائی نے کہیا سیگا کہ نہیں چھڈنے، تے بہرحال میں انشاءاللہ تعالیٰ کہہ کے تہانوں تہاڈے آن جان the expense جیہڑے ہون گے تہاڈے، اوہ چھڈوا دیاں گے، تاکہ تسی جا کے موقع تے ویکھنا چاہو، موقع تے ویکھ لو۔ جے کوئی دوست ویر چاہے گا، ارسلان بھائی کارگو کراؤنے آ تہاڈی ذمہ داری تے، انشاءاللہ تعالیٰ تہاڈی کارگو وی ذمہ داری نال کروا دیاں گے آل اوور پاکستان۔ اجازت دیو اپنے ویر نوں، ملدے رہواں گے اسے طرح اچھی اچھی ویڈیو لے کے، ملدے رہواں گے تہاڈے نال۔ ہسدے وسدے رہو۔ اللہ حافظ۔